پر حضور میں غریب بندہ تھی، میرے کو ایک ہی کوما میں دا پانی بیچ کے تے اپنی اولاد دے رزق دا اہتمام کرنا، میں کیویں میں جنت دا چلو ٹھیک ہے پر او تے ادھار ہے تے دنیا تے کم کیویں چلے؟ عشق نہیں سی نا۔ حضرت عثمان غنی نو پتہ لگا تے آگے نبی پاک کول عرض کیتی کملی والیا آ جڑا جنت دا سودا یہودی نہ پہ کر دے سو میرے نال کر دے۔ حضور فرمایا کرنے جڑا ایتھے کنواں لے کے وقف کرے میں انہوں جنت وچ حوض کوثر دا میں جام پلاواں گا۔ حضرت عثمان غنی ٹرے کو ٹرے گئے اس یہودی دے کول، توجہ فرمایا کنواں مینوں بیچ دے، کہنے لگا نہیں، فرمایا بیچ دے جتنے منہ منگے، کہنے لگا پھر انج کرنے کہ 35,000 درہم 35,000 درہم دے دیو تے کنواں ایک دن تہاڈا ایک دن میرا، ایک دن پانی تسی بیچیا جے ایک دن میں بیچاں گا۔ آپ نے فرمایا قبول ہے، 35,000 درہم انہوں دیتے۔ واری آئی نا حضرت عثمان غنی دے دین دی تے آپ نے پورے مدینے چ منادی کرا دی تھی جنوں پانی دی لوڑ ہے مفتی لا جائے الذین ینفقون فی اموالہم فی سبیل اللہ، فرمایا مفت لے جو لوگاں 2 دن دا پانی نہ بھر کے رکھ لیا، اگلے دن یہودی دا دن آیا نا تے کوئی پانی خریدا نہیں نہ آوے کیونکہ لوگاں تے 2 دن دا سٹور کر لیا سی۔ یہودی سارا دن فارغ بیٹھا رہا، اگلے دن حضرت عثمان غنی دا دن آیا تے آپ نے پھر اعلان کر دیتا بھائی جن پانی لینا مفت لے جو، لوگاں پھر 2 دن دا بھر کے رکھ لیا۔ اگلے دن پھر یہودی دی واری پھر ویلا ہی بیٹھا رہا، کوئی پانی خریدن نہ آوے۔ انہیں ویکھیا کہ اے تے فیصلہ غلط ہو گیا، آ گیا حضرت عثمان غنی کول کہنے لگا آ جڑا ایک دن بچ گیا نا آپ ہی خرید لو۔ فرمایا کنے دا؟ کہنے لگا 35,000 دا، 35,000 درہم اور دیو۔ نوجوانوں حضرت عثمان غنی نے 70,000 درہم سے کنواں خرید لیا، کنواں خرید کے نبی پاک دی بارگاہ دے اندر عرض کی تھی کملی والیا کنواں میں خرید لیا ہے، عرض کی تھی کملی والے جنت دا وعدہ کر دیا سونے تیریاں زلفاں دوبارے آؤ، جا کملی والے آؤ انہاں مدینے والے جلان کروا دے، عرض کی تھی سونے میں تیرے قدمہ دوار کے ایک کنواں سارے مدینے لی نثار کر دیتا پاؤں سامان تیری عظمت صدقے جاؤں، میرے آقا نے فرمایا سامان کچھ اپنے لیے بھی رکھے آئی۔ نوجوانوں سامان غنی نے قدمہ پہ ہاتھ رکھے، عرض کی تھی کملی والے مینوں ہی دل لگ دے رب نے مینوں دولت دیتی تیرے دوبار نواز دے۔ نوجوانوں جڑے ویلے مسجد نبی بناؤں دا ویلا آیا، مسجد نبی کشادہ کرنی ہے، میرے نبی نے فرمایا کون زمین خریدے گا؟ عثمان اٹھ کے کھلو گئے، عرض کی تھی میں خریداں گا، میرے آقا فرمایا جا کے سودا کر کے آؤ، سونیا میں نہیں جانا، فرمایا عثمان سودا سے بیخے آؤ، تو تاجر جا کے سودا سے بیخے آؤ، عرض کی تھی کملی والی سودے بیخ کے تاجر کر دینے، عاشق تے یار دا جمال بیخ کے سودے کر دینے۔ یہ جنگ بھی کرنی ایک دن ممبر تے بیٹھ کے میرے نبی نے فرمایا صحابہ جنگ واسطے جانا تے آؤ کہ دین تے اسلام دی مدد کرو، کوئی نہ اٹھے۔ عثمان غنی ایسا کر کے سارے اول ویکھیا کوئی نہیں اٹھیا، اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی تھی یا رسول اللہ میں 100 اونٹ سامان سمیت دے۔ میرے آقا فرمایا جی ٹھیک ہے بیٹھ جاؤ۔ دوسری باری میرے نبی فرمایا کون جڑا اسلام دی مدد کرے؟ عثمان نے دیکھا کوئی بھی نہیں اٹھ رہا کیونکہ غربت ہی بڑی، اٹھ کے کھلو گے۔ عرض کی تھی سونے میں تیری گولی خالی نہیں جان دے، 100 اونٹ ہور دیواں گا، بلکہ فرمایا 200 دیواں، فرمایا بیٹھ جاؤ۔ تیسری باری میرے نبی فرمایا کون جڑا اسلام دی مدد کرے؟ اٹھ کے کھلو گے تے عرض کی تھی یا رسول اللہ میں 300 اونٹ دیواں گا، 100 پہلے 200 پھر 300 پھر کنے ہو گئے 600۔ کون ہے دیوالی نے فرمایا کون جڑا دین دی مدد کرے؟ کوئی نہ اٹھے۔ عثمان غنی ویکھیا کوئی نہیں اٹھیا، دوڑ کے گھر جا کے میں ایک کتاب وچ پڑھیا 10,000 درہم لے کے آیا۔ کنے کدے گھر جا کے تے درہماں دا حساب تے ذرا پاکستانی روپیہ نہ ضرب تے دے 10
10,000 درہم لے کے آئے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ حدیث دی شرح کر دیا فرما دینے آپ فرما دینے اونٹ تے آپ نے 600 مننے سن اور جدو دین دی باری آئے 950 اونٹ دے سے 950 اونٹ سامان سمیت 10,000 درہم لے آکے نا نبی پاک دی گودی ممبر رسول تے حضور بیٹھے تے لے آکے رکھے اتاری صاحب جڑے ویلے میرے نبی نے کتلی کھولی تھالی کھولی 10,000 درہم نے نبی کریم نالے ممبر دی اتر دینے نالے اس طرح کر کے اونا دینہ تے دیناراں اپنی تلیاں جو رکھ دینے تے نالے ممبر دی اتر دیا میرے آقا فرما دینے فرما جا عثمان آج تو بعد کدے تو گناہ بھی کریں گا وہ بھی ثواب لکھے آ جاوے